حي على الفلاح کیسی عطا فرمائی توجہ حضرت سیدنا سلیمان بن داؤد علیہ السلام بارش نہیں آندی پئی لوگ اکٹھے ہو گئے قوم اکٹھی ہو گئی عقیدے دی گل سنی کر اللہ پر قوم اکٹھی ہو گئی آکھن یا سلیمان پیغمبر مہربانی کرو اللہ دی بارگاہ وچ التجا کرو کہت پائے گی یہ تے بارش نہیں آندی پئی مہربانی کرو تو اللہ دے نبی اور آپ تعالی سن لئی تھی قبول ہو سی تے بارش شروع ہو گئی تھی آپ نے فرمایا اس طرح کرو ساری قوم نو اکٹھا کرو آپ چکی میدان دے اندر جا کے رب دی بارگاہ سجدہ ریز رب کو منگو رب کو پنو سبحان اللہ سجدہ کرنا سبحان اللہ ہے اور بیماریاں مختلف اج اولاد نہ فرمان ہو گئی ہے گھر والی آنکھ نہیں منیندی بیٹیاں 5 بیٹیاں آنکھ نہیں منیندی گریبان جھانک کے ویکھیا کر سوچیا کر غور و فکر کیتی کر سارا بچیاں دا قصور نہیں اولاد دا قصور نہیں کوئی جڑا بابا رات 11 بجے تو موبائل تے نیٹ وے دا پی اللہ اکبر ڈرامہ وے دا پی اس بچی دے دل کیا شرم و حیا اس بیٹے دے دل کیا شرم و حیا کہ جڑا سویرے اٹھ کے بابے دے قدم ہی چومدا کھڑدا سی نال دبا کے اٹھائیندا بھی کھڑدا سی ابا جی اٹھو نماز پڑھ لو میں بھی نماز پڑھا جس باپ نو رات نو موبائل وے دے تے بولو باندے اور ویکھدے نیند آوندی اس کیا صبح نماز نصیب ہونی تے کیا اس واسطے نبی دے غلاموں سبحان اللہ دے نبی دے سانو سرکار دی محبت ہے کوئی عمل کر کے دکھایا کرو نبی دے عاشق نبی دے نام تے اپنی جاناں قربان کر چھوڑ تیرے کول صرف نماز پڑھنا اللہ نبی نے فرمایا الصلاۃ معراج المؤمنین یہ فرمان ہے میرے نبی نے نماز دیواری آ کر سے پتہ لگ میں سارے نمازی بیٹھے ماشاءاللہ ہے اللہ پاک نماز پڑھنے دی توفیق عطا فرمائے اللہ پر سفید داڑھی آ گئی لوگ غسل نہیں طریقہ آیا وضو کرنے طریقہ نہیں آیا نماز کوئی نہیں قرآن ہاتھ نہیں لا سکتا بغیر وضو کے قرآن بغیر غسل سے قرآن کی تلاوت نہیں کر سکتا قرآن اللہ کو پکڑ نہیں سکتا نبی کے غلام لیکن تو سیکھنے اگر باپ سیکھے اسی نے اپنی اولاد جس باپ اللہ پر خود رو پتہ نہ اسی نے کہا بچہ کو پڑھ بھی سمجھایا جا کیا غلطی ہو تو تو نکالتا تھا بچوں کا شان جہلیت اندر وقت گزارا اولاد تک اولاد دیندار بانی بھائی اولاد کسی امام صاحب کو مسئلہ سیکھی نہیں ہے تو تینوں سمجھیں گے تو بے وقوف بن گئی اللہ پر اس واسطے نبی دے غلاماں دین تو دور نہ ہویا کر علماء کرام تو دور نہ ہویا کر علماء کرام نال محبت رکھی کرو پیار رکھیا کرو عشق رکھیا کرو خدا دی قسم نبی دے غلاماں جنہاں اللہ والیاں دے لڑ لگ ویسو علماء کرام دی صحبت وچ آ ویسو انشاءاللہ اللہ انہاں دے صدقے کرم نوازیاں فرما چھوڑ یا کو سبحان اللہ نماز پڑھنے اللہ توفیق عطا فرمائے نبی صلی اللہ علیہ وسلم نماز مومن دی معراج ایسا نہیں کہ میں چلو سات تو بعد ورم شریف کا پروگرام کرا چھوڑا میلاد شریف دی محفل ہو گئی بھائی ان جنوں مرن تو بعد بابے دے مرن تو بعد ڈا دے گا بھائی قربانی دے ہے جی تے بس بیڑے پار نہیں ہونے نماز ضروری ہے نماز بغیر گزارا نہیں نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا نماز مومن دی معراج نماز دین دا ستون نماز سونے محمد دی اکھ دی ٹھنڈک ہے سبحان ہائے ہائے یارو امتی کیدا خوش نصیب ہے شام کی صورت ناز کر کے ستا کرے ایک نماز پڑھی صبح کی نماز تیجی اثر مغرب عشاء تک 5 نمازاں پڑھی گئی میرے نبی نے فرمایا نماز میں محمد دی اکھاں دی ٹھنڈا کے پئی اج پتر چنگا کام کر کے آوے بابا تے میرا پتر اج دل ٹھار دتا ہے اکھاں ٹھار دتی ماں دی اکھاں ٹھار پوندیاں میاں بھرا دی اکھاں تے او امتی کیدا خوش نصیب ہے جڑا روزانہ 5 وقت دی نماز پڑھ کے سونے نبی دی اکھاں نو ٹھنڈک پہنچا کے سوندا پیا ہوے نماز جیا وپار کوئی نہیں سوندا نہ کدے ادھار کوئی نہیں او جیندی سواری بنے محمد حسنین ورگا سواری کوئی نہیں یا گال اج تئی راز وچ کہ کتنا لطف نماز وچ حسین سجدے چ سر نہیں چایا حسین اج بھی نماز سبحان اللہ اکبر کبیرہ نبی دے عاشقو توجہ فرماؤ توجہ فرماؤ حضرت سیدنا سلیمان علیہ السلام دی بارگاہ دے اندر لوگ حاضر ہوئے آدن سونا سلیمان میرا
مہربانی کرو اللہ دی بارگاہ التجا کرو اللہ دی بارگاہ دے اندر دعا منگو رب شالا بارش عطا فرمائے بھائی جان میرے وال توجہ کرو نبی دے غلامو اللہ بارش عطا فرماوے اور سلیمان پیغمبر اللہ دے نبیان دعا منگنا شک کوئی اللہ نبی دی دعا نو ٹال دے ویا رب ضرور قبول کریا لیکن نبی دی ہر کام دے اندر کوئی نہ کوئی حکمت ہوندی ہے کوئی نہ کوئی حکم خداوندی ہوندا ہے اے میاں سلیمان علیہ السلام فرمایا کل تسا آج آئے ساری قوم اپا میدان دے اندر کٹھے ہو کے اللہ کو دعا بنسو رب کو دعا منسو اللہ بارش عطا فرمائے سی اور نبی دے غلام قافلہ روان دوائے میدان دی طرف چل دیا اجے میدان دے اندر پہنچے کوئی نہیں اجے سارے سجدے دے توجہ سارے سجدے دے اندر رکھیا کوئی نہیں اجے رب دی بارگاہ وچ التجا کیتی کوئی نہیں سلیمان علیہ الصلوۃ والسلام آپ نے فرمایا او میری قوم آؤ گھر چلنے آئے اللہ بارش عطا فرمائے بارش لے رہے سی اور قوم آدھی پیارے پیغمبر اجے دعا منگی کوئی نہیں اجے میدان کے اندر حاضر ہوئے کوئی نہیں یہ پہلے واپس جا رہے ہیں حضرت سلیمان علیہ السلام نے فرمایا آؤ واپس چلیے آدم سیدہ ساؤں کے صحیح حکمت کیا ہے توجہ فرمایا او لوگوں آپ میدان کی طرف جا رہے ہیں میں زمین دے اتے دیکھے نگاہ نبوت نال دیکھے ایک کیڑی اپنی ٹنگا آسمان وال کیتی پئی ہے اللہ دی بارگاہ وچ التجا کرنی پئی ہے اپنے ہاتھ پھیلائی پئی ہے ابھی اللہ مہربانی کر جا بارش عطا فرما اللہ بارش عطا فرما اللہ نے اس کیڑی دی دعا نو قبول فرمایا نبی دے غلام میں تھوڑے بول پوچھنا سلیمان پیغمبر دی سلیمان پیغمبر دی دید دا ایک کمال ہے آج کوئی یہ سائنسدان پیدا نہیں ہویا یہ پھر نسایا ہوئے کیڑی ہاتھ پھیلا رہی ہے کیڑی پیر پھیلا رہی ہے اوے میاں کیڑی دا منہ کیڑے پاسے توجہ فرماؤ اللہ نے اپنے محبوب بندیاں نو طاقتاں دتیاں شاناں دتیاں سلیمان پیغمبر اپنی نگاہ نبوت نال چل دے زمین تے ویندے میاں کیڑی دے ہاتھ پھیلے ویکھ کے فرمایا کیڑی دعا مانگ رہی ہے کہ سلیمان قوم ہے میاں معراج والی رات میرے نبی دے پیچھے کھڑو کے نماز پڑھن والا ہے او یارو جس نبی دے امتی دی نگاہ دا ایک کمال ہے اور جس نبی نو اللہ نے نبیاں دا رسولاں دا پیغمبراں دا امام بنا کے بھیجیا ہے اور اس نبی دی شاناں کتنی برابر لوگ پڑھتے حج نماز میرے ذمہ لائیو بس تیرے محبوب تے سلواتاں بھیجے دار حضرت سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام کوہ طور پہاڑ پہ پہنچے اپنی بارگاہ جاتے تھے مولا پیارے موسیٰ میرا کے دیدار نہیں کر سکتا اللہ اکبر سارے اسلامات کی دی مولا کا کہ میرا کوئی دیدار نہیں کر سکتا اور تمہیں ہو جاؤ گے کوئی دیدار کرنے والی ہستی ہے ہی کوئی نہ یہ تو ساتھ رہے نا کہ مولا وعدہ حکم ہے کہ تو میرا دیداری تم معلوم ہے میں علاوہ کوئی دیدار کرنا
معلوم ہوا بھائی کوئی ایسی ہستی ہے جس نے تیرا دیدار کرنا ہے، جس نے تیرے جلوے دیکھنے ہیں، تیرے آمنے سامنے دیکھنا ہے۔ اللہ اکبر۔ موسیٰ علیہ السلام عرض کرتے مولا مہربانی کر جبل میرے تے کرم فرما دیدا آواز قدرت آئی فرمایا فلما تجلی ربہ للجبل، اللہ نے فرمایا پیارے موسیٰ میں جبل پہاڑ دے نا اپنی تجلی دا ظہور کرے نا اس تجلی دا دیدار کر۔ اللہ کو نبی دے غلام موسیٰ علیہ السلام جن اللہ دی تجلی دا ظہور ہویا، کیا ہویا؟ تجلی دا ظہور ہویا، آپ نے دیدار کیا، آپ کی حالت مبارک چینج ہو گئی۔ اللہ کو جس وقت اصلی حالت کے اندر ہے نا آدم قال سبحانک تبت الیک وانا اول المؤمنین، آدم مولا پاک ہے تیری ذات تیری شان والا ہے، عظمت تیری فتح بلندیاں والا ہے، رب دی صفت ثنا ہو رہی۔ نبی دے غلام جڑا رب دی تجلی دا ہویا ظہور تے موسیٰ علیہ السلام نے دیدار کیتا تے نگاہ دا کمال کتنا ہویا، نگاہ تیز کتنی ہوئی، صرف رب دا دیدار نہیں ہویا، تجلی دے کروڑویں حصے دا ظہور ہویا، دیدار ہویا۔ تے علماء کرام فرماندے کہ موسیٰ علیہ السلام اندھیری راتاں دے اندر، کتنی راتاں، کتنی راتاں، اندھیری راتاں دے اندر 3 میل دور کالا سیاہ پہاڑ ہویا نا، کالا سیاہ پہاڑ، اس پہاڑ تے گیا موسیٰ علیہ السلام 3 میل دور کھڑو کے موسیٰ علیہ السلام نبی دے عاشقوں، نبی دے غلاموں تے موسیٰ علیہ السلام کون؟ آؤ توجہ فرماؤ اللہ دی بارگاہ دے اندر عرض کر دیں مولا میں ایک ایسی امت دا ذکر تورات دے اندر پڑھے کہ جڑے ایک نیکی کرے سی اور ایک نیکی دے بدلے تو اللہ نیکیاں عطا فرمائی سی، یا امت مینوں دے چھوڑ مولا میں ایسی امت پڑھی ہے، ایسے کتاب دے اندر ذکر پڑھے امت دا کہ ایسی شان والی امت ہو سی، ایسے مقام والی امت ہو سی، ایسی عزت دے رفعت دے بلندیاں والی امت ہو سی۔ اگر گناہ کرے سی تے گناہ کرن تو بعد توبہ کر لئی سی، مرن تو پہلے توبہ کر لئی سی، اونے گناہ معاف کر چھڑے سی، ایڈی شان والی امت ہے اللہ یا امت مینوں دے چھوڑ۔ اے میاں موسیٰ علیہ السلام عرض کرے دے کھڑے آدن مولا ایسی امت دا ذکر پڑے کہ جنہاں نوں کتاب مل سی، وہ کتاب اپنے سینے دے اندر محفوظ کرے سی، یا امت مینوں دے چھوڑ۔ اللہ نے فرمایا اے پیارے موسیٰ یا امت کا میں اپنے سونے محمد عربی رو اللہ فرمایا یا امت میں اپنے حبیب نے چھوڑیے۔ موسیٰ علیہ السلام عرض کر دن مولا اچھا امت نے دینا مینوں اس نبی دا امتی بنا، اس نبی دا امتی بنا۔ اے میاں موسیٰ علیہ السلام معراج والی رات نبی دے پیچھے کھڑو کے نماز پڑھنے والے یارو اتنی نگاہ تیز ہو جاوے کہ جڑا نبی معراج والی رات اللہ دے اپنے سامنے بیٹھ کے رب دا دیدار ہوئے، رب دا دیدار ہوئے تے یارو اس محبوب دی نگاہ دا ود کیا کمال ہو سی، اس محبوب دی نگاہاں دے کیا کہنے ہو سی۔ اس واسطے ساڈا عقیدہ ہے سرکار مدینے رہ کے اپنے غلاماں دے تے نگاہ شفقت بھی فرما رہے ہیں، اپنے غلاماں واسطے مغفرت دی دعا بھی فرما۔ اس واسطے آتے رہنے ہیں جتھے میرے حضور دا ڈیرا ہے اتھے رہندا سدا سویرا ہے، جتھے میرے حضور دا ڈیرا ہے اتھے رہندا سدا سویرا ہے۔ قبر دے آقا آکھن گے اینو چھڈ دیو اے کام میرا ہے، اللہم صلی علی سیدنا و مولانا محمد۔ مل کے پڑھو مولا جڑا نبی دا دیوانہ نبی تے درود میرے نال مل کے پڑھے اگلا سال اے مہینہ امن تو پہلے اپنے گھر دی زیارت بھی کرا، چاہ نبی دے در دی زیارت بھی کرا۔ مل کے پڑھ لو اللہم صلی علی سیدنا و مولانا محمد۔ سبحان اللہ سارے
اللہ پر مدینے چ ترے مسافر چلے سواری دے سوار چلدے چلدے مکے تے مدینے دے درمیان دے اللہ پر نبی دے سواری ہو گئی سواری ہو گئی سواری تلاش کردیاں جنگل دی طرف روانہ ہو گیا کوئی انسان کوئی مکان کوئی گھر نظر نہیں آتا چلدے کافی جنگل دا سفر کیتا ایک جگہ دے وچ جھونپڑا نظر آیا ایک چھوٹا جی ککھاں دا بنیا جھونپڑا نظر آیا جنہاں جھونپڑا نظر آیا جا کے آواز دتی اندر ایک مائی دی آواز آئی پوچھیا کون فرمایا مسافر ہیں میں ذرا گل سنو اما کہہ رہی ہے نبی دے غلام اللہ اکبر پوچھنا کیتا بیٹا تساں کون ہو آکھن لگے اماں اسے اپنا تعارف کرائیں نہ کہ رہے سا جس نبی دا کلمہ پڑھنی سونے محمد نو جاننی ہائے ہائے آپ یا سبحان اللہ جس نبی دا کلمہ پڑھنی سونے محمد نو جاننی ہائے ہائے نبی دا نام ہے نا اس مدی پہ بدل چلتے آنسو چل پے ماں رو پئی آکھن لگی بیٹا سونے محمد دا صدقہ دے جڑا سونے محمد نے سانو اندھیرے چ کاٹ کے اللہ پر سم جنت آپ ظلمت چ کاٹ کے جنت اقرار بنائے اچھا سونے نبی فرمایا سونے محمد نو جان ہی نہ ماں تو آج سے اپنا تعارف کریں گے سبحان اللہ اصل سے دے نماز سے آئے پہ اللہ پر فرمایا میرا نام حسن پاک ہے یہ میرا چھوٹا ویر ہے نام حسین پاک ہے یہ میرا اللہ پر پترے ربیہ یہ نام عبداللہ بن جعفر چاچے جعفر تیار دا بیٹا ہے بیا نبی تے غلام آکھن لگے اللہ سواری گم ہو گئی رات پہ گئی یہ مہربانی کر سکتے یہ پیاس کھاون پیون کا چاہے جنہوں سننے سننے کہ میرے نبی تے نواز ہے نا سبحان اللہ میاں دل باغو بہار ہو گئی خدا دی قسم پیر کو ٹائم لینے مرشد کو ٹائم لویندا تے جے کدے اچانک ٹائم چکر لگ جائے مرشد سے مرید تے باغو بہار دل ہو جاندے لہرا بہرا ہو جاندی یار تے ساڈے مرشد نے کرم فرمایا اوے میاں بکڑی اپنی قسمت تے ناز کرندی فخر کرندی کہ میں کیدی خوش نصیب ہاں میرے نبی دے نواسے اج میرے مہمان بن گئے ہیں اج میرے مہمان اللہ پر گڈڑیاں دی میرا گھر والا تے گھر موجود نہیں پر کرو اے گھر وچ بکری موجود ہے اینو ذبح کرو اینو ہاتھ رکھو ایدا گوشت بناؤ ایدے ٹکڑے کر کے دیو ایدا گوشت تساں بنا دیو کھانا میں تیار کر دینیا اے میاں گوشت تیار ہو گیا سالن پک گئی ہے اے میاں کوئی گڈری اماں کدے سالن بنائی دیے تے آدھی حسن حسین دی محبت دے اندر حسن حسین دی مہمان نوازی کریں دی ودیاں نبی دے نوازی دی مہمان نوازی کریں دی پیاں روٹیاں پکائی دیے قسمت سے ناز کر دیے اج نبی دے نوازی دی مہمان نوازی ہو رہی ہے اے میاں ساری رات لنگر پکائیاں کھوائیاں گزر گئی سویرے نبی دے دیوان نبی دے نوازی روانہ ہو گئے اے میاں گھر والا گھر آئے گھر دے وچ خوشبو دے ہلے آنے خوشبو دے مہک گھر مہکیا ہے کیوں نہ مہکا ہویا اے میاں نیازی صاحب فرما گیا آپ فرما دے لہرا بہرا ہو گیا لہرا بہرا ہو گیا گھر وچ میرے جد میں کیتی نوکری سرکار دی جے ہو جائیوی ہاں میں ہاں سرکار دی نہیں کوئی اوقات اوقات دی جے ہو جائیوی ہاں میں ہاں سرکار مدینے چکر لگیا گھر والے یاد لوایا یاد کرنا نبی دے نواسے گیا تے انہاں نال تو کیڑا وعدہ کیتا ہے اس تواڈے گھر ضرور انشاءاللہ دیدار کرن واسطے آسو زیارت کرن واسطے آسو کہ اج کی میرات ہے بتائے جو
سے بہرحال چلو ہوں تو مل گئے تو چلتے ہیں تھوڑے گھر گھر لے کے مہمان نوازی بھی نبی دے غلام اس وقت بابو یہ ہونے لگے نا حضرت امام حسن پاک نے فرمایا ماں یہ میری طرف 1000 بکریاں تو یا سبحان اللہ 1000 بکریاں دا تحفہ ہی قبول کرتے نال اللہ پڑھتے ماں یہ خالی نہیں جاونا میرے گھروں چکر لائی میرے چھوٹے میرا حسین دی گالی ضرور اللہ اکبر اور توجہ فرما بڑی تے بڑا نبی دے غلام سونے حسین پاک دی گل گئے مہمان نوازی نبی دے غلام جامانے لے حضرت امام حسین پاک فرمایا ماں 1000 بکری میری طرف قبول کر لے اللہ اکبر نبی دے غلام نبی دے عاشقو 2000 بکریاں دا ریوڑ نال 2 غلام حضرت امام حسین پاک فرماون لگے اماں میرے بھرا عبداللہ جعفر تیار دے نال وعدہ کیتا ہے تواڈے گھر آسوں ہن آ گئے انہاں دے گھر بھی ضرور چلو انہاں دا بھی ضرور دیدار کرو نبی دے غلامو ہن بڑھڑی بڑھڑا حضرت عبداللہ بن جعفر تیار دے گھر دے اندر گئے نبی دے عاشقو نبی دے غلامو جناب نبی دے نواسے دے گھر گئے انہوں نے خاطر تواضع کرن دے بعد 1000 بکری دتی ہے نال غلام دتا ہے آکھن لگے اماں اے ساڈی طرفوں 3000 بکریاں دا ریوڑ بھی لے جا 30 غلام بھی لے جا جڑا تیرا بکریاں دا ریوڑ چرائندے لے جا جڑا بڑھڑی بڑھڑا گھر پہنچے پوچھنا کرے دے لوگ یار کتھوں لے کے آئے تے آدھے کڑے دن اسے عام گھرانے تو نہیں ملیا کہ وہ چوری نہیں کر کے آئے سانو نبی دے نواسے نے خیرات ادا فرما اللہ اکبر اور کیوں نہ کو شکر ادا کر یار علی دے بچیاں دا سبحان اللہ سبحان اللہ شکر ادا کر یار علی دیا بچیاں دا بن جا خدمت گار علی دیا بچیاں دا جنت تینوں مل جاری رب دی سو جنت تینوں مل جانی رب دی سوکا رکھ لے دل وچ پیار علی دیا بچیاں دا بن جا خدمت گار علی دیا بچیاں دا شکر ادا کر اکھیاں تابش سبحان اللہ